توجہ فرما ذرا ڈٹ کے آ سبحان اللہ. ادھر وے غور فرما وڈی اے بڑی وڈی گمراہی تے لعنت آ گئی جے ساڈے گل دے اندر پے گئی. جڑا ہر بندہ جناب ترجمے دے پیچھے پے گیا ہے انہیں آخیا میں ترجمہ پڑھ لواں. اللہ قرآن نہیں فرماندا ہے یضل بہی کثیرا ویہدی بہی کثیرا. اللہ فرماؤں ایسے قرآن نال میں گمراہ کرنا بہتیاں نو تے بہتیاں نو ہدایت دینا ایسے قرآن دے نال. یا مولا گمراہ کینو کرنا فرماؤں وما یضل بہی الا الفاسقین. میں گمراہ انہاں نو کرنا قرآن تو جڑے خواہش دے پیچھے چلن والے نے, جڑے فسق و فجور کرن والے نے, جڑے بدکاری وچ پین والے نے, ساڈا حکم دیاں حداں توڑن والے نے. یا مولا تے ہدایت کینوں دینا قرآن دے نال. اللہ فرمائے کہنا صرف متقی لوکاں نوں ہدایت عطا فرماوندا جے, باقی انہاں دے پیچھے ہی چلدے نے راہ لبدا وے. اپنے آپ قرآن حدیث چوں کبھی راہ لب سکدا نہیں. اج تائیں اردو امریکہ دا چار اردو دیاں گلاں چا پڑھو, اپنے آپ قرآن پڑھو تو ترجمے بازار پہ وک دینے. دن ب دن قرآن بھی پڑھدا جاویں گا, دور بھی ہوندا جاویں گا. درویش جب مولا علی سرکار دے نال خارجیاں دی جنگ پئی ہوندی سی, خارجیاں نے ہاتھ وچ قرآن پھڑیا ہویا سی, لوکاں نوں آندے سن ساڈے کول قرآن. مولا علی سرکار مشکل کشا نے فرمایا او یارو انہاں کول چپ قرآن دے, علی رب دا بولدا قرآن دے. توجہ ہے ذرا ڈٹ کے آخو نا سبحان اللہ. تھکیا میں پھرنا روزانہ تقریر کر کے تسا تو نہیں تھکے نا, ذرا آخو نا ذوق نال سبحان اللہ. ہن وجہ کی سی قرآن خارجیاں دے کول بھی ہے سی, مگر علی قرآن انہاں دے کول پر اے علی دے مقابلے وچ کھڑے نے. انہاں مردوداں نوں اینا ہی پتہ نہیں سی جے قرآن تواڈے کول ہوندا پھر قرآن والے علی دے نال ہوندے. کیونکہ حضور فرما گئے نے القرآن ما علی وعلی مال قرآن. علی قرآن نال, قرآن علی دے نال. سونا لج پالا ہاتھ چونا چکے نے, علی دے ہاتھ تلوار سی, خارجیاں دے ہاتھ قرآن سی. وجہ کی ہے حضور فرماؤندے نے علی قرآن نال, قرآن علی نال. اور چپ قرآن وہابی دے گھر وچ بھی آ سکدا ہے, شیعہ دے گھر وچ بھی آ سکدا ہے, مرزائی دے گھر وچ بھی آ سکدا ہے, ہندو دے گھر وچ بھی آ سکدا ہے, کھتری دے گھر وچ بھی جا سکدا ہے, یہودی دے کول بھی جا سکدا ہے. پر شیر ربانی ورگا قرآن, شیر ربانی ورگا قرآن, میرے علی گولوی ورگا قرآن, رحمت علی گنگ والے ورگا قرآن, مولا علی ورگا قرآن صرف فقیراں دے کول ہی آ سکدا ہے, صرف ایمان والے کول آ سکدا ہے. کسے دوسرے نے وہ قبضہ پا سکنا نہیں. خدا دی قسم کر کے آنا اس واسطے جے خالی قرآن دی گل کرے گا پھر قرآن تے ہندو دے گھر وچ بھی گیا کھڑے. ہاں ہندوؤں دے گھر کھول کئی بھی قرآن رکھی کھڑے نے, شیعے بھی رکھی کھڑے نے, مرزائی بھی رکھی کھڑے نے. یہودیاں دے ملکاں وچ امریکہ وچ بھی قرآن ہے وے, مگر قرآن ہر تھان تے آ سکدے, مگر ولی اوتھے ہی آ سکدا ہے جتھے مولا پسند فرماوندا ہے. راکھنا سبحان اللہ.
دی وجہ کی سی؟ وجہ کی سی؟ خارجی نفس پرست سن، دنیا دے کتے سن، علی رب دا شیر سی۔ حضور نے فرمایا قرآن پڑھن گے خارجی مگر سنگو ہیٹھا نہیں جائے گا، علی پاک دے ہیٹھا جو گیا ہے دل وچ قرآن اتریا ہے۔ مولا علی سرکار فرماؤندے نے، ہن گل تے توجہ ہوئے، کدی سنی نہیں ہونی، پہلی بار کرن لگا، جنہ سنیے پہلو نہ میرے تو ہی سنی۔ توجہ ہے؟ ہن ویکھ او قرآن انہاں دے کول سی پر نفس دے پیچھے سن، اندر خواہش دے پیچھے سن۔ مولا علی نے رسول اللہ دی بارگاہ وچ بیٹھ کے دل دا ویڑا دنیا تو صاف کیتا ہے، انصاف فرمایا ہے۔ علی مشکل کشا فرماؤندے نے، اگر مینوں رب اختیار دے فرماوے علی 10 جنت لینی یا مسجد لینی، شاہ علی مشکل کشا فرماؤندے نے مینوں رب سونا اختیار دے آکھے علی 10 مسجد چنے گا یا جنت چنے گا، تے میں اپنے رب نو عرض کراں گا مولا مینوں جنت دی بجائے تیری مسجد چاہیے۔ وہ سونا کیوں فرمایا؟ اس واسطے جنت وچ رب دا دیدار بھی ہوے گا، اوتھے حضور دا دیدار بھی ہوے گا، مگر اوتھے نفس دا حصہ بھی تے وچ پیا، اوتھے کھاون دیاں چیزاں بھی ہیں، پیون دیاں چیزاں بھی ہیں، ہوراں قصوراں بھی ہیں۔